بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اسیں جی اج بنا رہے آں مکرونو شکرونو، ٹھیک اے۔ تے ایہہ دیکھ لو، ایہہ میرا چکن اے، ٹھیک اے۔ ایہہ میرے آلو نیں، ایہہ گاجر اے، ایہہ بند گوبھی اے، ایہہ شملہ مرچ اے، ایہہ میرے مٹر نیں، ایہہ سرکہ اے، استعمال کروں گی۔ آہ سویا سوس، کی کہندے نیں، سویا سوس، ایہہ میری چلی، ٹھیک اے۔ ایہہ میرا مصالحہ، چاٹ مصالحہ، ٹھیک اے۔ ایہہ میری کالی مرچ، باقی ایہہ میرے مصالحے نیں سارے، چورن شورن۔ فیر ہاں، اک چمچہ گھی دا پا تا وا، ٹھیک اے۔ ہن میں ایہدے وچ نا پاؤں گی پیاز، چھوٹا جیہا پیاز پایا وا، ٹھیک اے۔ ایہہ ہلکا جیہا میں ایہنوں پکانا نہیں پیاز نوں، بس ہلکا جیہا نرم کرنا پیاز نوں، ٹھیک اے۔ نال ہی میں جیہڑا وا نا اوہ پاؤں گی۔ ایہہ میرا چلا گیا ہرا لہسن، تقریباً 2 چمچ ہرا لہسن اے میرا، اوہ چلا گیا۔ اس لہسن دے نال ہی میں نا کروں گی چکن نوں فرائی تے آلو نوں، ٹھیک اے۔ ایہہ میرا چکن چلا گیا، ٹھیک اے۔ چھوٹا چھوٹا کٹیا ہویا چکن میں۔ ایہہ دیکھو، کیونکہ ایہہ پیاز اور لہسن نال ہوئے گا نا، ایہدے وچ جیہڑی سمیل شروع ہوندی گوشت دی، اوہ نہیں ہوئے گی۔ باقی دھوتا تاں بہت، ویکھو کتنا سفید کرتا میرے بیٹے نے دھو دھو کے۔ تھوڑا جیہا ایہنوں گولڈن براؤن کروں گی میں، نال ہی ایہدے میں آلو پاؤں گی، کیونکہ آلو وی سخت رہ جاندے نیں۔ تے فیر میں 2 منٹ ہو گئے نیں ایہنوں براؤن کردے نوں۔ دیکھو کلر تبدیل ہو گیا نا ایہدا۔ ہن میں ایہدے چ آلو پا دوں گی۔ ٹھیک اے، آلو پا تے نیں، فرائی صحیح بننا۔ ایہہ میرا چکن تے آلو تے پیاز تے لہسن چلا گیا وا۔ ٹھیک اے۔ تھوڑا جیہا میں ایہدے وچ نا نمک پا دوں گی، کیونکہ نمک اچھی طرح تھوڑا ایڈ ہو جائے گا۔ میں چکن نمک لایا تاں سی، پر تھوڑا جیہا میں نمک لا دینی آں، ایہناں دیاں ہڈیاں چ نمک رچ جائے گا۔ ٹھیک اے، میں کسے دی دیکھ کے کاپی نہیں کردی، میں اپنا آپ ہی بس آپدی مرضی نال جیہڑی چیز مینوں پسند ہوندی آ، اوہ ہی میں وچ شامل کر لیندی آں۔ ٹھیک اے، ایہہ سبزیاں the item اے، جو مرضی تہاڈے دل آوے سبزی، آلو پا لو، گاجر پا لو، مٹر پا لو، بند گوبھی پا لو، پھل گوبھی پا لو، جیہڑی مرضی تہانوں سبزی پسند اے پا لو، جیہڑی نہیں پسند اوہ نہ پاؤ، کوئی ایڈا وڈا ایشو نہیں گا ایہدا۔ ٹھیک اے، ایہہ میرے آلو چکن چلے گئے نیں، ایہہ میری ہن گاجر جا رہی اے۔ ٹھیک اے، ایہہ گاجر وی چلے گئی اے۔ تے سبزیاں تھوڑا تھوڑا پانی چھوڑن گیاں نا، اوہدے نال ہی ایہناں نے ہو جانا وا۔ تقریباً 2-3 منٹ میں دم تے لاؤں گی ایہنوں، سبزی اچھی طرح ہو جائے گی۔ ٹھیک اے، ایہہ دیکھو، ایہہ ادھا کپ پانی دا پایا تے سبزیاں تھوڑیاں نرم ہو جان۔ ٹھیک اے، ہن میں شامل کروں گی ایہدے وچ مٹر۔ ٹھیک اے، گاجر وی چلے گئی، آلو وی چلا گیا، چکن وی چلا گیا۔ ایہہ ہن میرا مٹر جا رہے نیں۔ ٹھیک اے، مٹر وی چلے گئے۔ ہلے دو آئٹم میرے رہندے نیں۔ اوہ ہیگے نا جلدی ہو جاندے نیں، فیر تاں میں کہیا تھوڑا جیہا ایہناں نوں بھنائی کر لواں، فیر پاؤں گی اوہناں نوں۔ لو جی، سبزیاں میریاں تھوڑیاں تھوڑیاں نرم ہو گئیاں نیں، ٹھیک اے۔ ہن میں تھوڑی جیہی اگ تیز کروں گی، کیونکہ تھوڑی سبزی جیہڑی اے نا دند تھلے آوے، ایہنوں پکا کے بھت نئیں بناؤنا، ٹھیک اے۔ دند تھلے سبزی آوے یا سبزی دا اثر ہووے، سبزی دے فلیور، سبزی دی جیہڑی کوالٹی اے اوہ وچ روے، ٹھیک اے۔ ہاں جی، ایہہ ہن میں مصالحے پا رہی آں، ٹھیک اے۔ ایہہ دیکھو، ایہہ میری لال مرچی اے، ٹھیک اے۔ ایہہ میرا چورن اے، امبچور چاٹ مصالحہ، ٹھیک اے، اوہنوں امبچور وی کہندے نیں، چاٹ مصالحہ وی کہندے نیں۔ ایہہ میری کالی مرچی ہو گئی اے، ٹھیک اے۔ ایہہ میری بریانی مصالحہ وا، ایہہ ہن جائے گا۔ اچھا، ہن جی میں اس مصالحے دے نال ہی، اس مصالحے دے نال ہی میں شملہ مرچ، تقریباً میریاں دو شملہ مرچیں نیں، ایہہ پا تی اے شملہ مرچ۔ شملہ مرچ چلے گئی۔ ایہہ ہن جی میری بند گوبھی جائے گی۔ ایہہ دیکھو بند گوبھی، کیونکہ ایہہ دیکھن نوں زیادہ لگدی اے، ایہہ دو بس ابالے ماڑے جیہے، سیکا لگیا تے اینی کو ہو جانی اے۔ ایویں میں اک مٹھی جیہڑی اے نا پوری پتیاں دی بھر کے میں نا استعمال کیتا وا۔ ہن میں تھوڑا جیہا ہلاؤں گی، فیر میں استعمال کروں گی سویا سوس تے چلی تے سرکہ تے ایہہ فیر میں تہانوں دکھاؤنی آں۔ دیکھو نا، جس جس طرح گرم ہو رہی اے نا، اس طرح ایہہ سسدی جاندی اے۔ ایہنوں کھانا چاہیدا وا۔ چلو، اس طرح بچے سبزی نئیں کھاندے تے اس طرح بچیاں نوں سبزی دیو۔ بچیاں نوں سبزی لازمی، بچیاں نوں سبزی کھلاؤ، ٹھیک اے۔ موسم دی سبزی کوئی وی اے، بچیاں نوں کھلانی چاہیدی اے، ٹھیک اے۔ ایہہ میں اک پیکٹ ایہہ پا رہی آں میں، ٹھیک اے۔ میں اگ سلو کر لواں۔ ایہہ جی ہے کیچپ، ٹماٹر کیچپ، ایہہ پا رہی آں میں اک۔ تقریباً 2 چمچ ہیگے نیں، ٹھیک اے۔ ہن میں تہانوں دکھاؤں گی۔ ایہہ میرا ہے چلی سوس، سوس یا شوف جو وی اے، مینوں تے جداں ناں آندا میں تہانوں دسی جانی آں، ٹھیک اے۔ تے ایہہ میری بیٹی نوں پسند اے، ایہدے میں 2 چمچ ہی پاؤں گی بس، کیونکہ میں ٹماٹر دا پا تا کیچپ۔ اچھا جی، ایہہ میرا جائے گا سرکہ 2 چمچ۔ ایہہ میرا 2 چمچ سرکہ چلا گیا وا، ٹھیک اے۔ چلی سوس، سرکہ، ایہہ میرا ہے جی سویا سوس، ایہہ وی 2 چمچ بھر کے پاؤں گی میں۔ ایہہ پسند بہت اے، میں ایہدے 3 چمچ پا تے، ٹھیک اے۔ ہن میں ماڑا بھنائی لاؤں گی، فیر میں ایہدے وچ پاؤں گی مکرونو شکرونو۔ بچیاں نوں ناں آندے نیں، اسیں تاں بس مکرونو شکرونو کہنے آں، ٹھیک اے، یا تہانوں ناں آندے ہونے نیں۔ ایہہ وی مینوں کسے نے کمنٹس کیتا اے، آنٹی ایہہ بناؤ، تے کمنٹس تے میں بنا رہی آں، ٹھیک اے۔ تسیں وی مینوں کمنٹس، تہاڈی کوئی فرمائش ہووے تے مینوں کمنٹس کر سکدے نیں، تے میں انشاءاللہ بنا کے نئی ریسپی تہاڈے دکھاؤں گی۔ میکرونی۔ ٹھیک اے، نئی ریسپی، جیہڑی چیز وی تہانوں اچھی لگے اوہدا کمنٹس کریو، جیہڑی چیز تہانوں پسند آوے میں دوبارہ فیر بنا کے دکھاؤں گی، ٹھیک اے۔ ہن میں ایہدے وچ پاؤں گی اوہ جیہڑے مکرونو شکرونو نیں، ٹھیک اے۔ ایہدا برتن چھوٹا سی، دو جگہ تے میں رکھی ہوئی اے۔ ایہہ میرے چلے گئے اوہ۔ ایہہ نا، چلو، ایویں کر۔ ٹھیک اے، ہتھ نال ای میں ہلا تے نیں۔ کہندے ہونے نیں آنٹی ہتھ نال، ہاں، ہتھ نال میں دھو سوار کے صاف ستھرے ہتھ کر کے میں بیٹھدی آں، ٹھیک اے۔ میں جنا چر ہتھ نال کم نہ کراں تے مینوں مزہ نئیں آؤندا۔ ٹھیک اے، میرا برتن چھوٹا وا تے ایہہ میرے بچے نوں بہت پسند اے، بچے تے ساریاں نوں بہت پسند ہوندا۔ چلو، اس بہانے نال بچے جیہڑے نیں سبزیاں کھا لیندے نیں آرام نال، ٹھیک اے۔ تے ہلے میں گرین والا جیہڑا میرا کیچپ اے، کیچپ میچپ اے، اوہ میں پاؤنا وا، ٹھیک اے۔ بس تہاڈا جیہڑے دل کرے نا، اوہ کم دل نوں پسند ہووے تے کم کرے بندہ، بس کسے دی کاپی کوپی نہ کرے۔ بس مینوں تاں ایہہ پسند اے تے میں آپدا کر لینی آں، ٹھیک اے۔ جیہڑی شے پسند آندی، میں اوہ کوشش کرن بیٹھ جانی آں، ٹھیک اے۔ میں کسے دی کوئی کاپی نئیں کردی، نہ میں کسے دی دیکھدی آں۔ میں آپدی ریسپی آپ ای بس تیار کر لینی آں، ٹھیک اے۔ ایہہ وی میرا چلا گیا کیچپ۔ اگے میں ریڈ پایا وا، ہن لال پا تا وا، ٹھیک اے۔ تے پایا نئیں اگے؟ ایہہ گرین اے۔ نہ، اگے میں ریڈ پایا، ہن میں گرین پا تا وا۔ بچے تاں بس اللہ معاف کرے، بچیاں توں تاں پچھو نہ۔ ایہہ جی ایہناں دا پتیلا تیار ہو گیا وا۔ میاں میرے نوں بالکل پسند نئیں اے، اوہ نئیں کھاندے۔ اوہناں واسطے میں ہانڈی بنائی اے، روٹی بنا کے دینی آں اوہنوں۔ بچے میرے مزے نال کھان گے بس۔ ٹھیک اے، مزید میں تہانوں پلیٹ دکھا رہی آں۔ پلیٹ دو اک۔ ایہہ عاطف، پلیٹ دو منٹ چک کے بیٹا۔ عائشہ تاں ایہناں نوں دیکھ کے تے کہندی، "بس کر، بس کر، بس کر۔" وی جلدی جلدی جیہڑا وا میں کراں، کھاواں پیواں تے بس۔ ایداں دی چیزاں ایہہ پکوائی رکھدی اے میرے کول بس۔ اگ بند کر لیا، اگ بند کر لیا۔ توں تاں میرا سر ای کھا گئی۔ پھڑ پر بنا، بس کر دے۔ لو جی، ایہہ بن کے تیار ہو گیا وا، ٹھیک اے۔